یاد رکھو سجنو، جنہوں لگدا ہووے نا کہ مینوں بندیاں عزت دتی ہے، اوہ ہوشیار باش رہوے، کیونکہ بندے کسے ویلے وی لے لیندے نیں۔ جنہوں بندیاں عزت دتی ہووے نا، اوہ ہوشیار رہوے، کسے ویلے وی جا سکدی۔ تے جنہوں لگدا ہووے کہ مینوں مالک دتی ہے، اوہ پرسکون رہوے، انہاں دی دتی بندے نہیں لے سکدے۔ انہاں دی دتی انہاں ہی لینی۔ وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر۔ عزیزو اور ساتھیو، فقیر دا ایہہ کہنا ہے، لوکاں دی عزت کریا کرو، مخلوق دی عزت کریا کرو، مخلوق نال پیار کریا کرو، اللہ اس توں ڈبل کر کے تہانوں واپس کرے گا، اس توں وی زیادہ کرے گا۔ رب دی مخلوق نال پیار کرو، بہت بڑی عبادت۔ رب دی مخلوق دی عزت کریا کرو۔ ایہہ فری اچ ہی کرنی پوندی ہے، صرف اپنے اندر نوں سمجھانا ہوندا ہے۔ انسان خامیاں اور خوبیاں دا مجموعہ ہے۔